الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا ند له ولا ضد له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى إنك
إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گزشتہ جمعے تھے تذکرہ کیتا گیا اس گل دا ہر کلمہ پڑھن آلے دے دل وچ کائنات دی ہر شے کولو او چاہے اولاد ہووے جائیداد ہووے مالو متا ہووے اسباب ہومن قرابت داری ہووے رشتے داری ہووے اگر انہاں چیزاں نالو ود کے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نال محبت نہیں ہے تو بندہ کامل مؤمن نہیں۔ اور یقیناً جس وقت تک آپ صلی اللہ علیہ وسلم دی محبت ہر شے نالو ود کے نہیں آندی، بندہ دعویٰ کرے پیا میں مومن ہاں، میں محب رسول ہاں، نمی بولی وچ میں عاشق رسول ہاں، تو اے خالی زبانی دعویٰ ہو سی، اس دعوے دی حقیقت کوئی نہ ہو سی۔ اور اے حقیقت کہ کائنات دی ہر شے نالو ود کے اللہ پاک دے پاک پیغمبر دی محبت ساریاں محبتاں تے غالب ہو گئے۔ یہ صحابہ دی جماعت وچ صفت پائی جاتی۔ اسلام دا ایک مشہور غزوہ ہے غزوہ احد۔ کفار بڑی تعداد وچ آئے، مسلمان مدینے چوں نکلے،
رائے تے پہنچ کے عبداللہ ابن ابی ابن سلول رئیس المنافقین نے اپنا 300 بندہ رستے چو واپس کر لیا۔ اس آقا جی یہ کوئی لڑائی تھوڑی ہے، یہ تو سن مرواون گدی ویندے تو 700 تعداد مسلمانوں دی رہ گئی۔ اور اس غزوے وچ تقریباً 70 صحابی شہید ہوئے۔ جنہاں وچ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ بھی ہے۔ بڑے گھمسان دا رنگ پڑا۔ صحابہ وچوں ایک صحابی نے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ، اور یہ پہلا صحابی ہے جس نو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے مدینہ منورہ وچ اسلام دی تبلیغ واسطے آکھیا آئی بھئی اے اسلام دی تبلیغ تو مدینے چ بن کے کر۔ آخ دن کہ اے اتنے مالدار ہے قبل از اسلام، اتنے مالدار ہے کہ اے صبح ایک جوڑا پہندے تے شامی دوہا پہندے ہوندے، اور شہید ہوئے نا جس ویلے تدفین دا وقت آیا انہاں دے کفن دی ایک چادر آئی، ایک چادر، وہ بھی اس طرح کہ پیراں تے کرے نا تا سر ننگا تھی ویندیا، سر تے کرے نا تا پیر ننگے تھی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سر تے چادر کر سٹو تے پیراں تے مدینے چ ایک گاہ ہوندی اس نو ازخر آکھ دے، ایک گاہ سٹ کر دو۔ استاد جی آؤ جی۔ اس صحابی دی مشابہت ہوندی آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال۔ اے شہید ہوئے نا، شیطان آواز بلند کی تھی، الا ان محمدا قد قتل، صلی اللہ علیہ وسلم، کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم شہید ہو گئے۔ بس اس آواز دا نکلنا ہے صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، چونکہ سارے محبت رسول نال سرشار ہے، جاگزین ای انہاں دے دلاں چ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت۔ اے آواز سن کے کوئی ادھے ٹر پیا، کوئی ادھے ٹر پیا، کوئی ادھے ٹر پیا، کوئی ادھے ٹر پیا۔ اے خبر چلدی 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 مدینہ منورہ دے شہر وچ پہنچی۔ مدینے وچ کوہرام مچ گیا،
کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم شہید ہو گئے. ہر بندہ غم زدہ ہو گیا، گھرچ خواتین غم زدہ ہو گئیاں. ایک صحابی ہے وہ گھروں ٹر پئی، چلدی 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 رستے چ ویندی ہے، پوچھ دی ویندی کہ حالات ہیں. ایک بندہ ملیا، اس کو پوچھ دیے میدان دا کی حال ہے. اس آخیا تیرا والد شہید ہو گیا. وہ خاتون آکھن لگی ما فعل برسول اللہ صلی اللہ، میں والد دا نہیں پوچھا، میں دس اللہ دے نبی دا حال کی دے. بس اے گل کریں دی اگاں ٹر دی ویندی. پھر اس نے ایک بندہ ملیا، اس کو پوچھ دی سنا کیا حال ہے. اس آخیا تیرا خامند بھی شہید ہو گیا. وہ آدھی میں خامند نہیں پوچھا، میں دس ما فعل برسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور اقدس صلی اللہ علیہ وسلم دا کی حال ہے. اگاں چلی، بندہ ملیا، اس آخیا تیرا بھائی بھی شہید ہو گیا. اس وقت ہوا جملہ ما فعل برسول اللہ صلی اللہ علیہ وسلم. وقت اگاں چلی، پوچھ دی تے او بندہ دا تیرا پتر بھی شہید ہو گیا. اندازہ لاؤ، والد، خامن، بھائی، بیٹا، سر تو چھت اڑ گئی. والد اولاد واسطے کی ہوندا؟ آکھو چا کی ہوندا؟ چھت اڑ ونجے نا تا مکان ننگا تھی ویندا. لیکن اج اساں اس چھت دی قدر کوئی نہیں، کوئی قدر نہیں اس چھت دی. اللہ معاف کرے، اج کل دی نسل تادی کدی وڈکا مریا تے زمین ویچ کے تے کو دھندا کراں ہاں. اے پئی ہوئی ہوندی سن، لیکن اس نو اے پتہ کوئی نہیں کہ اتنی خوبصورت چھت تے ای چھت نہ رہی نا تو تینوی دن نو تارے نظر آسن. اس عورت دی چھت اڑ گئی، سرتاج خامن سرتاج بھی گیا، بھائی گیا، بازو ٹوٹ گیا. پھر آپ بازو ہوندے کہ نہیں؟ بازو ہوندے. حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ فرمایا اگر برادر نہ دارد قوت بازو نہ دارد. پھرا نہ ہومن تب باواں، پھرا کے ہوندیاں باواں. تے اج اسی اپنے ہتھے نال باواں کٹیں دے. گل انہاں ایویں کی دنیا نال وقت بھی کچھ نہ کچھ گزارا کریں دے رساں بھراؤ نال نہیں تھیندا. ایک ماں دے پیٹ چو جنم لیا، ایک باپ دی صلب چو پیدا ہویا، ایک گھر دی دہلیز وچ بڑا ہویا، ایک گھر دی چھت تھلے پروان چڑھا، ہکی گھر دے ویڑے وچ بڑا ہویا. اج اس سے بازو نو کٹن لگا ہویا. یہ نہ سمجھائے
اپنی بولی چاکھن لگا اسی آدھا میں بھراؤں سید کھدا بھراؤں نہیں سیدھا اپنی باں بھن سٹیا. لیکن یہ سوچ ہوئے تا اللہ ساڑھے کی سوچ پیدا کر دے. مسلمان دا کی وے آکھو مسلمان دا کی وے بھائیے. جڑے کم بخت لوگ دہشت گردی دے عنوان نال یا کسی عنوان دے نال اپنے ہی بھائی دا سر قلم کر رہے ہیں قتل کر رہے ہیں اے او نہ سمجھن با اسی خوش پہ تھیندے اساں مار دیتا نہیں حقیقتاً اساں اپنا بازو توڑ کے رکھ دیتا. اس عورت دی چھت اڑ گئی سرتاج گیا بازو گیا. اولاد بڑھاپے دا سہارا ہوندی. جدو والد دی کمر کمان ہو ویندی نا کمر کمان اولاد دی پرورش کریندا کہ کل میرے تے اے وقت آ گیا تا کم از کم اپنی زبانہ چکھاں کم از کم سوٹی نپن جوگا تا ہو سی. اور اس خاتون دی ہر شے ٹر گئی چھت اڑ گئی بازو کٹ گیا سرتاج چلا گیا بظاہر دنیا دا سہارا بھی چلا گیا لیکن محبت رسول نال سرشار اندر کٹ کٹ کے میرے نبی دی محبت بھری ہوئی ہے. دنیا دی ہر شے نالو ود کے اولاد نالو ماں باپ نالو بیٹے نالو خامد نالو قبیلے نالو کنبے نالو مال نالو تجارت نالو مساکین تے گھراں نالو ہر شے نالو ود کے محبت جاگزین نبی کریم صلی اللہ علیہ وسلم دی. اے پھر بھی کیا دی ما فعل برسول اللہ. اور میں دسو میں خامن دا نہیں پوچھیا والد دا نہیں پوچھیا بیٹے دا نہیں پوچھیا میں اپنے پتر دا نہیں پوچھیا بھائی دا نہیں پوچھیا میں تسی دسو کائنات دے سردار دا کی حال ہے. تے انہاں دسیا وہ بالکل ٹھیک ہیں لیکن وہ آدھیے میرے دل نو تسلی تاں ہو سی کہ میں اپنی ہن اکھاں نال آپ دے چہرہ پر انوار دی زیارت کر لواں. جب اس زیارت کی تھی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی تو کیا دی کل مصیبت بعدک جلل. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے تسی سلامت ہو نا تبت کہیں مصیبت دی پرواہی تب بندے دے دل میں جس وقت تک نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی محبت اس طرح نہیں ہے کہ کائنات دی ہر شے نالو ود کے تا بندہ کامل مومن نہیں ہے. حدیبیہ دی صلح ہوئی حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے صلح کر دیتی. صلح تو پہلے شمسیہ وچ پڑھاؤ ڈالیا حدیبیہ وچ کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنا سفیر بنا کے مکے دے قریشیاں کو بھیجا. بنجو نہ من کے دسو میں جنگ کرن واسطے نہیں آیا میں عمرہ کرن واسطے آیا تے عمرہ کر کے میں واپس چلا ویسا. حضرت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ تشریف لے گئے احرام بدھا ہویا گئے مکے چ ملاقات ہوئی قریشیاں نال. انہوں نے من کے پیغام دیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا. قریشی آکھن لگے عثمان رضی اللہ تعالیٰ عنہ جے تو عمرہ کرنا چاہتا تا تین تا اجازت ہے تیرے نبی نو اجازت کوئی. اتھاں تسی تے میں تھوڑا جا سوچاں
کہ ایک پاسے گل دین دی آ ونجے تے ایک پاسے گل میری ذات دی آ ونجے. بے شک میں تسی سارے اپنے گریبان وچ منہ پا کے نا میں سمیت سارے اسی ذات نو ترجیح دیندیاں تے دین نو کنڈی پیچھے بگا دے. انجان گل ہے. تصور کرو تقریباً مکہ چھوڑیاں 6 سال پہ گزر دن حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اور پھر مکے دے اشعار پھر مکے وچ اللہ دا گھر بیت اللہ نال مسلمان نو کتنی محبت. اس محبت دا راز ہے زبردست راز ہے. دنیا دے لوگ پریشان ہیں خصوصاً کفر بڑا پریشان ہے کہ مسلمان جھلے جھلے امن دیکھو ایک کوٹھا پایا کھلوتا اس دے گرد بھج دے پے کوئی اتھے شے نہیں کوئی خوبصورت مکان نہیں کوئی اتھے تزیین و آرائش کوئی نہیں کہ بندہ کوئی ویکھن منجے با بڑی کو عالی شان عمارت پتھراں دا ایک کوٹھا اتنے کالا جا غلاف چڑھا کھلوتا تے مسلمان دیوانہ وار بھج رہے دیوانہ تھی بندہ بالکل. اور حقیقت نے مسلمانوں تسی تادن ہیں جڑے منگدے ودے نہیں فقیرن اے بڑی پہنچی سرکاراں ہوندیاں اے مست الستن اے ملنگن نہ. اگر تسی میرے کو پوچھو نا حقیقت مست الست فقیر او مسلمان ہوندا جڑا بیت اللہ دے ارد گرد پھر رہا ہوندا دنیا دی کوئی پرواہ نہیں بس 2 کپڑے اتے پائی ودا او کفن والیاں چادراں تے اللہ دے گھر دے ارد گرد دیوانہ وار چل رہا نہ کوئی شے دس نہ کچھ نہ کہاں کینڈی محبت اللہ دا نا اچا کہ نو کیڑی محبت ہے اے مسترس فقیر ہے تے کیڑی محبت ہوندی بندے نو اس دا راز ہی وے. طواف کرن لگیا بندہ جس ویلے طواف کریندا نا چاہیدا تے ایوے کہ سجا پاسا بیت اللہ علیہ پاسے ہونا چاہیدا. ان اللہ یحب التیامن اللہ نو سجا پاسا پسند ہے سجا پاسا ہونا چاہیے بیت اللہ علیہ پاسے. لیکن جس ویلے بندہ طواف کریندا تا کیڑا پاسا بیت اللہ علیہ پاسے ہوندا کھبا پاسا ہوندا. کیوں ایک کھبا پاسا اس واسطے ہوندا کہ دل کیڑے پاسے کھبے پاسے وے تے انسان دے اے جڑا دل کھبے پاسے لگا ہویا اے جس ویلے ایک مسلمان کھبا پاسا بیت اللہ علیہ پاس کے پاسے کر کے طواف شروع کریندا بیت اللہ وچ نور دیاں شعاواں ہوندیاں نے او شعاواں ڈائریکٹ مومن دے دل تے لگدیاں اے دل بندہ اتھے دے اے محبت ہو ویندی. بہرحال ایڈی محبت تسی یقین کرو ایک او خاتون ہوے عورت سیال کوٹ دے علاقے دی تے بیت اللہ چ نکلی آندی زارو قطار روندی آندی عورت. اساں اس کو پوچھ لیا اما خیریت ہے کی ہو جائی کوئی مسئلہ بن گیا بندہ گم ہو گیا پیسے گم ہو گئے کہ شہیدی لوڑ ہے گھر نہیں لبدا بندے ونجا پے نہیں ستن چھوڑ آندیاں. اس بڑا خوبصورت جملہ آکھیا اس آکھیا نہ وے پترا نہ پیسے گمن تے نہ کوئی ہور شے گمی میں طواف ودا کیتا تے میں ہن بنجنا واپس اپنے گھر بنجنا طواف ودا کر کے نکلی ویندیاں بیت اللہ نو چھوڑن تے دل نہیں کریندا. ایڈی محبت دا او مقام تے حضرت عثمان رضی اللہ عنہ 6 سال تو بعد بیت اللہ وچ آئے نے تے بیت اللہ چ کرنا کے وے ذاتی غرض بھی کوئی نہیں طواف کرنا سائی کرنی ہے عمرہ کرنا ہے تے قریشی آدن عثمان تے کلیا عمرہ کریندا کر گھن تیرے نبی نو اجازت نہیں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اتنی بڑی محبت رسول واسطے قربانی دیتی عبادت ترک کر دیتی فرمایا جے میرا نبی عمرہ نہیں کر سکتا تو عثمان عمرہ نہیں کریندا.
محبت ہے. آپ واپس آ رہے ہیں غزبے تو. عبداللہ ابن ابی ابن رئیس المنافقین بے ایمان وہ آندا پیا واپس اور رائے آندیاں کیا آدھا لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلُ. وہ سورت منافقون چاہتا لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلُ. اپنے بندیاں دے نال منافقین اس دے نال آندے پین تے انہاں آدا اج اسی ویندے پیاں مدینے چ تے ون کے کرساں الیاذ باللہ الیاذ باللہ الیاذ باللہ اسی ون کے مدینے چو ذلیلاں نو کڈ دساں اساں رہ کرساں ہن ایتھے انہاں دے رمن دی اجازت نہیں. الیاذ باللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تے آپ دی جماعت دے بارے چ ظالم اے جملے پیادا وکھائے ذرا مسلمانوں. باپ نال بندے نو محبت ہوندی ہے فطرتی طور تے انسان نو والد دے نال محبت ہوندی ہے. یا گل اس کیتی تے اس سے دا سکا پتر ہے اس دا نام بھی عبداللہ ہے. پیو رئیس المنافقین تے پتر میرے نبی دا سچا صحابی ہے. اے اس دی اپنی تقسیم ہے جس طرح مرضی آپ اس تقسیم چا کریندا. یذل بہ کثیرا ویہدی بہ کثیرا. مرضی آپ اس ہدایت چا دیندا او ہدایت دے وے تلا کوئی بندہ اس نو گمراہ نہیں کر سکدا تے او جے ہدایت نہ دے وے تو کوئی ہدایت نہیں دے سکدا. اے اس سے دے قبضہ قدرت دے اندر ہے. تقسیم کر دیا قسام ازل نے جو جس کام کے قابل نظر آیا. بلبل کو دیا نالا پروانے کو دیا جلنا غم ہم کو دیا جو سب سے مشکل نظر آیا. اللہ دی حکمت ہے والد منافقاں دا سردار ہے تے پتر میرے نبی دا سچا وفادار ہے صحابی رسول ہے. اس دے کان وچ بھی گل پے گئی میرے والد ای گل کیتی ہے بن کے مدینے دے گیٹ تے بن کے کھلو رہا جتھوں داخل ہونا ہی نہ جرا لوگاں نے اتھے کھلو کے تلوار نیام چو باہر کڈ کے کھلوتا ہے. آدھا ہے اللہ دے پیغمبر پیچھے پیچھے آندے پے نے تے آکھدا کیویں اس والد نو آدا اس شہر وچ تاں داخل ہو سکسیں تو آکھ میں ذلیل ہاں تے اللہ دے نبی عزت والے ورنہ میں اپنی تلوار نہ تیری گردن لا سٹے ساں. تو میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے چ ای گل پیا ظالمہ کریندا میں الیاذ باللہ الیاذ باللہ. اللہ پاک دے اس پاک پیغمبر دے صحابی نو اللہ نے اے جرات دے دتی. آخر کریندیاں اس دے پیو نو مجبور چا کیتا آکھ میں ذلیلاں تے اللہ دے نبی عزت والے. پیو دی محبت قربان کر دیتی میرے نبی دی محبت ہے. میں گردن لا دے سا جے میرے نبی نو اے لفظ آکھے نہیں تھا. قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامری واللہ لا یہدی القوم الفاسقین. اے ماں باپ اولاد بیٹے بھرا عشیرت کنبا قبیلہ خاندان تے تواڈا مال جڑا تا محنت نال کمیندے ہو تے تجارت دس دی کساد بازاری تے مندی دا تانوں ڈر لگدا رہندا. مساکین ترضونها تے اے جڑے مساکین تے عمدہ تے اعلی گھر بنائی بیٹھے ہو. ہاں جی بات لوگاں نو وکھیندے ہو ہے میں جڑا تے ڈرائنگ روم بنایا ہی میں کچن بنایا ہی
میں فلانی شے بنائیے، ہی میں فلانی شے بنائیے، تے کئی تبوں ایڈوانس ہوندے آدن ویکھو جی میں یہ باتھ روم تے واش روم 7 لاکھ وچ بنایا، یہ لوگ ویکھیں دے بندے وَمَسَاكِنَ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا۔ پروردگار عالم فرمائے دن اے لوگو ذرا اپنے دل نو ٹٹول لو، اپنے ضمیر کو لو پوچھ لو، اس طرح کڑی تے اپنے آپ نو تول گھنو، پتہ لگ ویسی کیڑا پلڑا بھاری تھیا کھلوتا، انہاں ترے والا بھاری ہے کہ 8 والا بھاری تھیا کھلوتا۔ فرماتے وقت فیصلہ کر گنو تے جے کر انہاں تریاں دے مقابلے وچ اے 8 چیزاں لی محبت بھاری تھی کھلوتی نے تو وزنی ہو گئی ہے، اس پاسے تول جھکا کھلوتا ہے، انہاں دی محبت تجا گزی نے، یعنی کہ مطلب ہے تساں اللہ تے اللہ دے رسول دی گل اپنی اولاد دے پیچھے چھوڑ دیندے ہو، بھراواں دے پیچھے اللہ تے اللہ دے رسول دی گل چھوڑ دیندے ہو، برادری دے پیچھے اللہ تے اللہ دے رسول دی گل چھوڑ دیندے ہو، ایک پاسے برادری کھلوتی ہے، ایک پاسے اللہ تے اللہ دے رسول دا حکم آیا کھلوتا ہے۔ ہن پتہ لگدا محبت دا کہ اللہ دے نبی نال محبت کیوں دی کریندا ہے۔ اللہ نے فرمایا اس پاسے ہن اے برادری آدی ہی کم ہنج کرنا ہی کرنا ہے، او دین آدا اے کم ہن پتہ لگدا وعشیرتکم، قبیلے دی محبت، برادری دی محبت، خاندان دی محبت، یہ ادعائے کھلوتی ہے۔ اسی تسی کے کریندے ہاں، اسی آدھے ہیں یار ہن کے کریے، ساری برادری ای کم پئی کریندی ہے، ہن نہ کریے تول برادری وچ اساں کپ سٹاں سی، جان چھٹ پوسی سارو نکے والی، اے نک نہیں راندا، اس نکے نو بچاون واسطے اللہ دے پیغمبر دا طریقہ چھوڑ دیندے ہاں، اللہ دے پیغمبر دی سنت چھوڑ دیندے ہاں، اللہ دے پیغمبر دا لایا ہویا دین چا چھوڑیندے ہاں، برادری مقدم تے دین مؤخر۔ برادری آکھدی ایک جلسہ وقت رکھو، تسی تو کون ہونا بہنے کوئی کو نہیں بہنا۔ اللہ اکبر اللہ اکبر۔ ایک گل دسیندا اپنی نہ دسیندا، پیرانے پیر حضرت شیخ عبد القادر جیلانی سارے آکھو رحمت اللہ علیہ، انہاں کول ایک بندہ آیا، یہ میں تے تسی بھی سوچ کر گنا اپنی، انہاں کول ایک بندہ آیا، اس آ کے انہاں کول پوچھا حضرت میں بڑی کشمکش چاں، فکر مند ہاں، پتہ نہیں میرا مال حلال دا یا حرام دا، میں فکر مند ہاں اس معاملے سے، مال میرے کول بڑا سوچی پیا ہویا۔ حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ نے ایک معیار دسا، انہاں فرمایا بھائی اس فکر مند ہونے والی کیڑی ضرورت ہے، آسان جہا تن میں معیار دس دینا، اگر تیرا مال اللہ دے دین تے لگدا پئی، اللہ جتھے آکھدا اتھے لیندا نا تے مال اتھے پہ لگدا ہی، ان سمجھ توڑا مال حلال دا، تے جے اس تو ہٹ کے پہ لگدا ہی تے بس سمجھ توڑا مال حلال دا، بس جدو دی آئی ادھے ہی لگ گئی۔ وعشیرتکم، میں کسی دی ذات تے اللہ تعالیٰ بچائے، میں یہ سمجھیندہ میرے نالو ہر بندہ لاکھ نہیں کروڑ درجے نیک ہے، میں سب تو بڑا گناہگار ہوں۔ میں ایک فارمولہ دسا، میں بھی اس تے آزمائش کر گنا، تسی بھی آزمائش کر گنو، اگر پیسہ مہنڈا خدا دے گھر تے لگدا پیا
پڑوسی دی بیماری تے لگدا پیا، کسی غریب تے لگدا پیا، مسکین تے لگدا پیا، کسی سائل تے لگدا پیا، مانگت نو دے رہا، ضرورت مند نو دے رہا، لیکن ساڈی حالت کیویں؟ پڑوسی بیمار ہے، اس بیچارے کو دوائی گھنن دے پیسے کوئی نہیں، اسی اس نو پیسے دوائی والے نہ دیندے تے مر ونجے تے گاں کو سٹیں دے، اگر تے اس سے دی ہوے انجان کریں دیا کہ نہیں؟ تے وقت باہر کھلو رہنے لالا روٹی کھادی ونجے کیوں بجائے تے آئے ہوئے تسی وچوں کاوڑی دا نو پہ تھیندے۔ اللہ جزائے خیر عطا فرمائے۔ میں کسی دی ذات تے گل نہیں کرنا، ذاتی کوئی کسی نال نہیں، اسے نال سارے بندے نیک ہیں، اچھے ہیں، اسی تا اپنا روندا روندے پے ہیں۔ ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادا، اے ادے گس بٹی لائی کھلوتا ہے، اے پتہ لگدا اے ساریاں چیزاں ایک پاسے رکھو، اے تولے چ آمن کنجے تولے چاسن پتہ تاں لگ سی تقابل دی صورت پیدا ہو سی، ایک پاسے والد کھلوتا، ایک پاسے اللہ دا دین کھلوتا، ایک پاسے بھائی کھلوتا، ایک پاسے اللہ دا دین کھلوتا، ایک پاسے بیٹا کھلوتا، دوئے پاسے اللہ دا دین کھلوتا، ایک پاسے گھر والیاں کھلوتیاں، دوئے پاسے دین کھلوتا، ایک پاسے برادری کھلوتی، دوئے پاسے اللہ دا دین کھلوتا، ایک پاسے مال جرا تجرا کما کے آندا محنت تے مشقت نال اس نال محبت کھلوتی ہے، دوئے پاسے اللہ تے اللہ دے رسول دی محبت کھلوتی ہے، ایک پاسے مال تجارت کھلوتا۔ وہ آکھن والا اج میں تے تساں ذرا سارے خیال کر گنو سن کیڑی محبت اپنے مال تجارت دے نال۔ مسلمانو بیت اللہ شریف دا طواف ہوندا پیا ہوئے، اللہ دے بندے مسلمان طواف پہ کریں دے ہومن بیت اللہ شریف دا، تے جس ویلے فرض نماز دا ٹائم ہوندا ہے اس فرض نماز واسطے اللہ بیت اللہ دا طواف بند کرا دیندا، بند ہو ویندا کہ نہیں جی؟ بیت اللہ دا طواف بند تھی ویندا فرض نماز واسطے، تے فرض نماز دا اعلان پیا تھیندا ہوندا مسیتی چو، سڈی تے مہنڈی دکان کدے بند نہیں ہوئی، ہو ویندی جی؟ چپ کر گئے ہو ذرا اسی تھوڑا تھوڑا خیال کراں اور یقین کرو اس تے فکر کراں، اصل چیز اسی فکر کراں اس گل دی، اسی کیڑے پاسے ویندے پے؟ مسجد مدینہ منورہ وچ ایک دھیاڑے نا بازار وچ ایک بندہ آیا، اس آکھا اوئے اللہ دے بندیو تسی دکاناں کھولی پئے ہو، مسجد نبوی وچ ونجو میرے نبی دی میراث تقسیم ہوندی پئی، ونجو مسجد وچ میراث پئی تقسیم ہوندی ہے۔ لوگاں جناب دکاناں چھوڑیاں تے بھجے، مسیتی چ پہنچے، اگو بیٹھا ہویا اللہ دے نبی دا صحابی لوگاں نو دین اسلام دے احکام پہ دسیندا، لوگو اے سنو اے اللہ دے نبی دا ارشاد نے، اے اللہ دے نبی فرمایا، اے اللہ دے پاک پیغمبر اے حکم دیتا، اللہ دے نبی نے اے حکم دیتا۔ او بندے گئے ابو ہریرہ رضی اللہ تعالی، تو تے پیا میراث پہ تقسیم ہوندی تے ایتھے تا اسلام دے احکامات دسے جا رہے ہیں، تجارت کنج کرنی ہے، جے کوئی شے گھن گیا تے وقت گھروں موڑ کے گھن آیا بھائی یار گھر پسند نہیں آئی یا فلاں ہو گیا، تا حکم ایوے دکاندار نو کہ او شے واپس آکھو چا واپس، اسی کی کریں بار وگا دیں دیں بانجا کل گھن کے گیا اچھے موڑنے شوڑنے گل کو نہیں ہے۔ ایک صحابی یہ حکم سنا نا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا کہ آپ نے ارشاد فرمایا ہی کہ کوئی گاہک شے گھن گیا تے موڑ کے آنے تا واپس گدی چا کر، اس دکان پائی مدینہ منورہ میں دکان پائی، چلدی رہی دکان، ایک جڑ ایک بندہ کوئی شے گھن گیا ہی گاہک بت موڑ کے گھن آیا، انہاں اس چیز واپس گدی، دکان نو تالا لایا، دکان بیچ چھٹی، کہیں آکو اللہ دے بندہ ایڈی سونی دکان پہ چل دی ہے، اس آکھا میں کاروبار واسطے نہیں کیتی ہے، میں تا دکان چلائی اللہ دے نبی دے حکم تے عمل کرنے واسطے۔
کہ میں عمل کر کے اللہ دے نبی وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنَ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ۔ ان مسلمانوں خیال کرو 8 چیزاں اس پاسے نے 3 اس پاسے ون۔ ہن ذرا میں تے تسی اپنے دل کو لچا پوچھاں کیڑا پاسا جھکا کھلوتا جے اٹھالا محبت آلا ترازو دا پلڑا اے جھکا کھلوتا تے اے اچا تھیا کھلوتا ترے آلا تبت اللہ دے قرآن دا فیصلہ سنو مسلمانوں۔ رب ذوالجلال فرمائے دن فتربصوا یاتی اللہ بے امری، بل انتظار کرو کیڑے بیلے اللہ دا عذاب آندا ہے۔ اور فتربصوا حضرت سید عطا اللہ شاہ بخاری آخو رحمت اللہ علیہ، حضرت شاہ صاحب رحمت اللہ علیہ بڑا عجیب جا معنی مفہوم عرض کیتا اس لفظ دا۔ فتربصوا دا معنی شاہ جی بڑی خوبصورت گلاں کریں دے ہوندے ہیں۔ ہاں انہاں دے بارے چ مولانا ظفر علی خان آکھے آئی بلبل چہک رہا ہے ریاض رسول میں، بلبل چہک رہا ہے ریاض رسول میں۔ اللہ دے نبی دا باغ لگا ہویا، اس باغ وچ ایک بلبل بیٹھی ہے جڑی اپنی بولیاں بولیندی پئی ہے۔ اے عطا اللہ شاہ بخاری اللہ دے پیغمبر دے دین دے باغ وچ بیٹھ کے اے اللہ دے پیغمبر دا دین پیا دسیندا، بلبل چہک رہی ہے ریاض رسول میں۔ ہاں حضرت مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ فرماندے نے بخاری کی باتیں تو کیا ہی کہنے ہیں، بخاری کی باتیں تو بڑی پر حکمت ہوا کرتی ہیں۔ شاہ صاحب رحمت اللہ علیہ فتربصوا حتی یاتی اللہ بے امری، اس کا معنی کریں دن فرمائیں دن جے او 8 محبتاں بار زیادہ نہیں اللہ تے اللہ دے رسول تے جہاد دی محبت نالو، بل فرمایا کی کر فتربصوا اللہ پیا دینی مینڈے بیڑے چوں نکل ونج، فتربصوا مینڈے یہ زمین کینڈا بنایا ہویا ویڑا اللہ دا بنایا ہویا ویڑا ہی۔ اللہ فرمائے دن وقت بنج نکلنا اس میرے ویڑے وچوں نکل بنج۔ فتربصوا حتی یاتی اللہ بے امری، اللہ فرمائے دن مت انتظار کرو لوگو اللہ دے عذاب دا، واللہ لا یہدی القوم الفاسقین۔ مسلمانوں میں عرض کی تھی دعا جمعہ عرض پیا کرندہ کہ کائنات دی ہر شے نالو ود کے محبت ہونی چاہیے دیئے کس ہستی دے نال، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال۔ کیوں ہونی چاہیے دیئے؟ سبب کیڑا ہے؟ اسباب محبت 4 نے، کتنے؟ محبت کرن دے اسباب کتنے؟ 4 سبب نے جنہ سبباں دی وجہ تو کر کے بندہ کسی نال محبت کریندا۔ محبت تا لوگ افلاطون نال بھی کریندے نے، لوگ محبت نوشروان نال کریندے نے اس دے عدل دی وجہ تو کر کے کریندے نے جی، ارسطو نال لوگ محبت کریندے نے طب دی وجہ تو کر کے کریندے نے، زکریا نال محبت کریندے نے اس واسطے کہ سائنس دا موجد بنیا کھلوتا ہے۔ ہاں جی او جڑا تا بیالوجی دا ماہر بنیا کھلوتا ہے۔ کوئی بندہ کسے پہلوان نال محبت کریندا ہے، کوئی کسے نال کے سبب تو محبت کریندا ہے۔ مسلمانوں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال محبت کائنات دی ہر شے نالوں ود کے کیوں کرنی چاہیے؟ اس واسطے کرنی چاہیے کہ اسباب محبت جتنے بھی ہیں انہاں دے 4 لوگاں نے اسباب بیان کیتے نے، اور بھی اس لیکن موٹے موٹے جڑے سبب نے وہ 4 بیان کیتے نے، اور انہاں 4 نو ویکھا ونجے تا 4 علا وجہ الاتم علا وجہ الکمال، اگر وہ 4 سبب پائے وینن تا کائنات دی ایک ہستی ہے، وہ ہستی ہے جناب رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ہستی وچ وہ چاروں اسباب علا وجہ الکمال پائے ویندے تے او سارے سبب میرے نبی وچ کامل تے اکمل تے مکمل طریقے نال پائے ویندے اگر ادے بندہ ویکھے تاں بھی سب تو زیادہ محبت دا حقدار اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کتنے سبب بن 4 سبب بن انشاءاللہ اگلے جمعے تے جیندے رہانا تے یہ 4 سبب تساں عرض کرے سا چھوڑے سامنے اللہ دی توفیق نال اللہ ماں تساں ہر ایک نو دین اسلام تے عمل دی توفیق عطا فرمائے